إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت
وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ برادران اسلام، معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں، ثناواں، تعریفاں، کبریائیاں اللہ رب العزت واسطے۔ جس مالک دی رحمت اور توفیق دے نال میرے خالق و مالک نے سانو مسلمان گھرانے دے اندر پیدا فرمایا اور سانو مسلمان بنایا، ایمان اور عقیدے توحید دی دولت دے نال مالا مال فرمایا۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات، جس طرح کے محرم الحرام اپنے اختتام دی طرف رواں دواں ہے، محرم الحرام اپنے اختتام دی طرف رواں دواں ہے، اس مہینے دے اندر ہر کلمہ پڑھن والا مسلمان جدے دل دے اندر اللہ الرحمن نے ایمان نو پیدا فرمایا ہے، جیڑا انسان جیڑا شخص ایمان دی دولت دے نال مالا مال ہے، مختلف شکلاں دے اندر، کتے صحابہ اکرام دی شکل اندر، کتے اہل بیت دی شکل اندر محبت دا اظہار کر دے۔ ایک بات اپنے ذہن دے اندر بٹھا لو، اس کائنات دے اندر جتنے بھی لوگ کلمہ پڑھن والے مسلمان بسن والے نے، زندگی دے کسے دے موڑ تے بھی کسے تے اس حوالے دے نال تنقید نہ کریا کرو کہ فلاں فلانو نہیں مندہ، فلاں فلان نہیں مندہ، سوائے اہل تشیع رافضیاں تھیاں۔ کیونکہ پیغمبر علیہ السلام، آقا علیہ السلام دے صحابہ کرام جو نے اور آقا علیہ السلام دے اہل بیت، انہاں دے نال ہر کلمہ پڑھن والا مسلمان او دے ایمان دا تقاضا ہے، ایمان دا حصہ ہے کہ انہاں دے نال پیار بھی کرے اور انہاں دے نال محبت دا اظہار بھی فرمائے۔ اسی حوالے دے نال چند باتاں کرنا چاہنا، اس کائنات اندر جیڑا بھی شخص آیا ہے صحابہ کرام دی شکل اندر ہے پھر بھی، اور اگر اہل بیت دی شکل اندر ہے پھر بھی، جیڑی بھی ہستی اس کائنات دی اندر آئی ہے
اور اس کائنات اندر اللہ پاک نے ہر ہستی نو، ہر معزز شخص نو اللہ نے اپنی مرضی دے مطابق انہوں شان، مقام، عظمت، فضیلت دے نال نوازیا ہے۔ لیکن میں ایک ہستی دا ذکر خیر کرنا چاہنا جنہ دا نام گرامی ہے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ۔ اس زمین دے اوپر اور نیلے چھت دے آسمان دے نیچے اللہ پاک دی رحمت دے نال کئی ایسے مار کے کئی ایسیاں جنگاں ہوئی ہیں، اور اونا دے وچوں ایک دا نام جنوں قرب و بلا دے ناتے پکاریا جاندہ ہے، یاد کیتا جاندہ ہے۔ کربلا دا جس وقت بندے دی زبان تے نام آندہ ہے نا، ہر کلمہ پڑھن والا مسلمان او دے دل دی اندر ایک قدرتی جویں ایک کرنٹ والی حرارت ہوندی ہے، او کفیت بن جاندی، کیونکہ اس قدر ظلم دی انتہا ہے تے ظلم جس جگہ تے بھی ہوئے تے دوسرے مسلمان کو برداشت ہوندہ نہیں۔ اے امام دی بھی علامت ہے اور مسلمان دا خاصہ بھی ہے۔ کون میرے پیغمبر دے اہل بیت؟ اللہ پاک نے اس انداز دے نال ذکر خیر فرمایا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جنہ اہل بیت نال پیار ہے نا، ذرا انہیں گونج پہ جائے۔ میں پھر قرآن دی آیت پڑھنا اتنے پیار اخلاص نال تاکہ پتہ چلے اسی بھی اہل بیت دے منن والے ہیں، بھلے کھے دور ہو جان، اللہ دا قرآن سنے آنجے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دی میں قدرت دے شان تو قربان جاواں، انداز اللہ نے انوکھا ذرا اپنایا ہے، خاص اللہ نے ذکر خیر فرمایا ہے۔ پورا قرآن پڑھ لو الحمد تو لے کے والناس دی سین تک، اللہ نے جتے بھی کسی خاص چیز دا ذکر فرمایا ہے لفظ انہا نو استعمال فرمایا ہے۔ جے لیلۃ القدر دی واری آئی تھی اللہ نے لفظ انہا تو ابتدا فرمائی، عہدے کوثر دا ذکر خیر ہویا تھی اللہ نے انہا لفظ تو جڑا افتتاح فرمایا ہے، لفظ انہا نو خاص طور سے اللہ نے بیان کر کے فرمایا ہے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ، ایدی ذرا شان تی عظمت اینج سمجھ لو، دیکھ لو ہن اللہ دا قانون کی ہے، اللہ دا حکم کی ہے، ہر کلمہ پڑھن والے مسلمان واسطے اللہ دی طرف اعلان ہے کہ میرے او بندیو میں تانوں پیدا کرن والا اور پیدا کرن دا مقصد بھی دسیا، اپنی عبادت لی پیدا کیتا ہے، اور نال پر جدو اللہ نے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے نا، پھر انسان جیڑا اللہ دے احکامات دا پابند ہے، حدود اللہ دا خیال کرنا چاہیے ہے۔ ان حدود اللہ دا خیال کیے کہ انسان جیڑا کلمہ پڑھن والا مسلمان ہے، گناہ دے قریب نہ جاوے، چوری دے قریب نہ جائے، جھوٹ دے قریب نہ جائے، بدکاری دے قریب نہ جائے، فحاشی عیاشی شراباں دے قریب نہ جاوے۔ لیکن جنو اہل بیت دیاں واریاں آئیاں اللہ نے انداز بدلے نے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے میں ارادہ کر لے اہل بیت نو پاک کر چھڑے ہے، پکیزہ کر چھڑے ہے، گناہ انہاں دے قریب نہیں جان گے۔ اے اللہ پاک دا خاصہ بھی اہل بیت واسطے۔ آئیے اس کو آگے بڑھئے، قرآن دا دوسرا پیغام نوٹ کرے آجے۔ اللہ فرماندے نے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ فرماندے نے سونے انہاں نو کہہ دیو کیڑی اجرت دا
دا سوال کر دے ہو اجرت دا سوال کرنے والو ہن اللہ دے نبی نے آ کے سانو قرآن سنایا ہے اللہ دے نبی نے ساڈی رہنمائی فرمائی ہے اللہ دے نبی نے سانو جہنم تو بچن والے معاملات واضح بیان فرمائے نے اور جنت جان والا رستہ دسیا تے نال اللہ دے نبی نے اعلان فرمایا ہے اللہ نے خود اپنے محبوب کو لو اعلان کروایا میرے آقا جی اعلان کر دیو انہاں نو کہہ دیو میں جیڑی تہانوں وعد و نصیحت کرنا کوئی اجرت نہیں منگدا ایدی ایک ہی اجرت ہے کیڑی اجرت ہے اللہ فرماندے نے فلم القلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا میری اہل بیت دے نال میرے قریبیاں دے نال مودت کرنی ہے ان مودت کنوں کہندے نے مودت تے محبت دے اندر فرق ہے محبت کنوں آندے نے تے مودت کنوں آندے نے میں گل کر کے تے اپنے مضمون نو اگے چلاواں اور محبت کنوں آندے نے مثال دے طور تے بندہ کسے نو کہندا مینوں بڑا پیار تے بڑی محبت ہے لیکن جدوں انسان تے مشکلیاں او دے تو علیحدگیاں ہو جاندیاں مثال ماں تے بیٹا ویکھ لو ماں کہندی ہے پترا مینوں تیرے نال پیار بڑا ہے مینوں تے نال محبت بڑی ہے ماں نو واقعی بیٹے نال پیار ہے بیٹے نو ماں نال پیار ہے حالات انسان تے ایک جیسے نہیں رہندے حالات انسان تے کمزوریاں نہیں حالات ڈاؤن ہوئے نے بیٹا آکھدا ہے اماں میرا دل کردا ہے میں سعودیہ دا ویزا لگوا کے تے سعودیہ چلا جانا چلو کوئی 50-60 ہزار یا لاکھ روپیہ تنہا ہوئے گی گھر دا نظام اچھا چل جائے گا میں دبئی چلا جانا میں بحرین چلا جانا میں قطر چلا جانا میں ملیشیا چلا جانا ماں کہندی ہے بیٹا تیرے تو بغیر میں رہتے نہیں سکتی لیکن حالات نے اس موڑ تے کھڑیاں کر چھڑیا وے میرے کو لے کرنا دیاں والیاں نہیں ویچ کے پیسے پورے کر لے میرے کو لے سونے دا گلے دا ہاری ویچ کے پیسے پورے کر لے بیٹا میرے کو لے انگوٹھیا سونے دی ویچ کے پیسے پورے کر لے پھر بھی نانا پورے ہون میرے کو ماجے ہے ہی انہوں ویچ لے میرے نا کوئی بیگا جا 2 کنالا زمین او ویچ لے تو ٹھیک ہو جائیں گا تیرے باقی ویر بھی ٹھیک ہو جائیں گے تیرے کردہ نظام بہتر ہو جائے گا محبت بڑی ہے لیکن بیٹا چلا گیا بیرون ملک ان سال رہے 2 سال رہے آوے بیٹا ماں تو جدار رہ بھی رہے وقت گزار بھی رہے آوے تے جدو مودت ہوئے نا او تو رہا نہیں جے جامدہ ہن مودت کی ہے جڑی مچھلی ہے مچھی نو پانی نال محبت نہیں بلکہ پانی نال مودت ہے تجربہ کر کے دیکھ لو محبت تے مودت دا فرق کی ہے پانی دے نال مچھی نو محبت نہیں بلکہ مودت ہے پانی دے وچوں مچھی نو کڑ دیتا جائے مچھی انجے جویں ماری جاندی ہے ریائی نہیں جاندا مر جاندی ہے اسے مچھی نو گھنٹے 2 بعد پانی اندر سٹ دیو اوہی مچھی ہے تے اودے اندر دوڑنا شروع کر دیندی ہے اینوں مودت کہا جاندا جے میری اللہ دسنا کی چاہندے نے دنیا والیوں سن لو تہانوں اپنی ہتھاں نال بڑا پیار اپنی اکھاں نال بڑا پیار اپنی زبان نال بڑا پیار اپنے جسم نال بڑا پیار اپنے ماں پیو نال بڑا پیار اپنی اولاد نال بڑا پیار خاندان نال بڑا پیار قبیلے خاندان نال بڑا پیار ہے دنیا دے مال نال بڑا پیار ہے لیکن جدوں میرے اہل بیت آ جان اودوں سب کچھ چھڑ دینا انہاں دی محبت نو سینے نہ لا لینا میں کیونکہ انہاں دی مسجد تو انہاں دی محبت تو بغیر گزارا نہیں آئیے اس تو آگے بڑھئے کون میرے پیغمبر دے نواسے نے اللہ نے بڑی عظمتاں دے نال نوازی ہے اللہ دی قسم میں تے کیا کرنا اللہ جنہ اعلیٰ مقام دیندہ ہے اتنیاں انسان تے عظمیشاں بھی بڑی آیا کر دیاں نے دور ویکھ لو نبی آدم علیہ السلام تو لے کے ہر زندگی دے موڑتے ویکھ لو جنہوں اللہ نے زیادہ عزتاں عطا فرمائیاں نے ان نہیں اللہ نے بڑی عظمیش دی اندر ڈالے آوے ان میرے پیغمبر دا نواسا کہونے اج منو اگر اللہ جاندہ اشارہ ہو جائے یا کسے نیک اللہ دے ولی دے ذریعے اشارہ ہو جائے کہ اے بندہ جنتی ہے تو ہنو کسے وائنر خبر مل جائے اے بندہ جنتی ہے اس بندے دے پیر
پیر زمین تے نہیں لگ دے تے کون میرے پیغمبر دے نواسے حسن و حسین نے جنہاں دے بارے آقا فرماندے نے سید شباب اہل الجنہ اللہ دے نبی فرماندے نے جنتی ہوئی نہیں اللہ نے جنت دیاں سرداریاں بھی عطا کر چھڑیاں نے جنت دے سردار بھی اللہ نے بنا چڑھے ہیں میں قربان جاواں حدیث صحیح البخاری دی اندر آندی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جو خطبہ ارشاد فرما رہے نے میرے پیغمبر دے دونوں نواسے آندے نے حسن حسین آ رہے نے جو تساں احباب دی طرح پیغمبر دے صحابہ تشریف فرمانے بچپنا میں چھوٹیاں چھوٹیاں عمرانے صحابہ دے نال کدے کندیاں نہ لگ کے کوئی سجے گردہ تے کوئی کھبے گرداوے ویکھ لو میرے آقا کولو بچپن اندر گرنا پسند نہیں کربلا دی اندر کی میں ظلم و زیادتیاں کیتیاں گئیاں نے میرے آقا نے ممبر چھوڑی ہے آقا نیچے آ جاندے نے دونوں شہزادیاں نو پکڑی ہے تے میرے آقا نے نال قرآن دی آیت پڑھی ہے وَعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ آپ فرماندے نے کہ مال تے اولاد واقعی ایک فتنہ میں یارو جڑی گل میں دسنا چاہنا وا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے انج پیارے حسن دی طرف اشارہ فرمایا آخدے نے میرا اے بیٹا ہو شہزادہ میرا اے بیٹا ہو سردار ہے جڑا دی قسم ہے جے میں مقام بیان کرا ختم نہیں ہوئے گا وقت تے مک جائے گا اور میرا تے ایمان جے پیارے حسن دے بارے تے حسین دے بارے اگر انہاں دیاں عزتاں تے شاناں میں بیان کرنیاں شروع کر دیواں اللہ جاندا جمعے دا ٹائم مک جائے گا پورا ہفتہ بیان کراں تے ختم ہو جائے گا اور میں کہنا جیڑا مقام اللہ نے انہاں ہستیاں نو عطا فرمایا میری زندگی تے مک سکتی ہے لیکن انہاں دی کمی تے شان اندر کمیاں نہیں جے آ سکدیاں عزتاں دی اندر کمیاں نہیں آ سکدیاں یارو اس تو بڑھ کی عظمت کی ہو سکتی ہے ایک دن نہ میرے پیغمبر علیہ السلام کیوں پیار نہ کریے میرے آقا علیہ السلام نہ مسجد نبوی تو باہر نکلے نے ایک چھوٹا جیا بچہ میرے آقا نے پکڑے تے سینے نہ لگا لیندے نے میرے آقا دا بوسا کرنا شروع کر دیندے نے صحابہ پوچھ دے نے آقا جی جان دے ہو اے کدا بچہ وے علم دے اے کدا بیٹا وے آقا فرمان دے نے منو علم نہیں منو اینا پتہ ہے کل میرا حسین اس بچے نل پہ کھیل دا سی او جیڑے بچے نل میرے نبی دا نواسا کھیلے آقا او دا احترام کرنا آقا او دی عزت تدیم کرم تے اسی کیوں نہ کریے یا اللہ حدیثوں تے خیر اللہ حدیثوں میں برادرم نہ طور تے دعوت دینا چاہنا اللہ دی قسم دے زندگی دا کوئی علم نہیں جے کہ سموڑ تے مک جائے میں کہنا پیارے حسن سامنے آ جان پیارے حسین سامنے آ جان دوسری طرف تیرا خاندان آ گیا دوسری طرف تیری اولاد آ گئی ہے ایک پاسے پیارے حسین دا قول ہے دوجے پاسے تیری اولاد ہے ایک پاسے حضرت حسین دا پیغام ہے دوسرے پاسے تیری برادری ہے برادری چھڑ دے میرے حسین دیاں گلاں نو سینے نہ لال ہے ایک کی میں گل حضرت حسین دی دس کے تے واقعہ کربلا انہوں دے سفر دی طرح میں آواں میرے حسن دی ایک وصیت حسین دی پلے بن لو اللہ جاندہ گفتگو ہوئے جمعے دی گفتگو ہوئے درس دی گفتگو ہوئے کنہ دا چسکا سمجھ کے نہ سنیا کرو بلکہ انہاں نواسیاں دی بات سنو زین اپنا بنایا کرو اللہ میں ہاتھ استعمال کران انج کران جی میں حسین نے کیتے نے زبانو حرکت اندر میں انج لے کے آواں جی میں میرے نبی دے نواسے حسین نے لے آم دیئے اپنے جسم نو میں انج استعمال کران جی میں میرے حسین نے کیتے ہے اور میں کہنا اسد تو کیے نال میر
محمد دفتول علیانی پورا ضلع قصور میں لال ہے اپنے گریبان در جہاں کر کے ویکھیا کر نہ کیا کر فلاں کی کر دے فلاں کی کر دے اپنی طرف اگر ایک انگل انج کرنے آتے نہ اپنی طرف انگلا ہونیاں نے آپ دیکھیا کر میں حسین واسطے کی کیتا ہے میں حسن واسطے کی کیتا ہے میں سجدنا علی واسطے کی کیتا ہے میں دس لگا پیارے حسین دیاں وسجداں چند وسجداں دس لگا اگر تیرے میرے عمل اندر ہوئیاں اللہ دا شکر کرے آجے نہ ہوئیاں تی آج توبہ کرے آجے کرو گے نہیں انشاءاللہ جی ہو گئی توبہ پھر تے انشاءاللہ منن والے نہ ہوئی تے پھر محبت کوئی نہیں آدھرا ذرا غور کرے آجے توجہ کرے آجے میں قربان جاواں ذرا توجہ فرمانا کون میرے پیغمبر دے نواسہ حضرت حسین نے اپنے ساتھی نو وصیت فرمائی ہے آنکھ لگے میں چند چیزاں تے نو دس لگا پلے بن لے او بندہ دنیا تے ناکام ہو جائے گا آخرت اندر بھی تباہ ہو جائے گا کیڑا بندہ ہے پہلے نمبر تے فرمایا جڑا تکبر کرن والا بندہ ہے وہ دنیا تے بھی تباہ تے آخرت اندر بھی تباہ ہوئے گا میرے حسین فرما رہے نے دنیا اندر بھی تباہ تے آخرت اندر بھی تباہ ہو جائے گا فرمایا دوسرے نمبر تے او شخص ہے جڑا بندہ سود کھان والا ہے وہ دنیا دی اندر بھی ناکام ہے تے آخرت دی اندر بھی ناکام ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا آج میں کہاں اہل سنت میں نبی دی سنت نو سینے نہ لان والا آج میں کہاں الحدیث آقا دی حدیث نو سینے نہ لالوا میں اگر آقا جگہ جگہ تی آقا میں حسین دا ماننے والا اللہ دی قسم میں جڑا سود دا کم کر دے اگر عورت ہو بیتے پھر بھی مرد ہو بیتے پھر بھی اگر وہ سود دا کم کر دا حسین نہ تعلق نہیں دے میرے حسین نے واضح دس چھڑی ہے ظاہری لوکاں دی نظر اندر عزت دے ہوئے گی جڑا لوکاں دیاں مجبوریاں تو نجید پیدا اٹھا کے ود پیسے وصول کرنے والا ہے اللہ دی قسم میرے حسین فرماندے نے او دنیا دی اندر انسان ضرور ذلیل ہوئے گا کل قیامت نو اللہ دی عدالت چ مجرم بن جائے گا تیجے نمبر تے فرمایا او شخص جڑا بندہ چغلی کرنے والا ہے اگے اسی آنے ساں عورتاں چگلیاں کر دیاں نے لیکن انہیں ساڑھے بندیاں دی اندر بھی آ گئیاں نے چگل خور بندہ بھی دنیا آخرت تباہ ہو جائے گا یارو پیارے حسین دیاں باتاں سینے نہ لالو اگر ساڑھی اندر کمزوریاں نے تے اصلاح کر لئیے اللہ دی قسم میں کوئی پتہ نہیں کدوں ہے جہان چھڑ دینے پتہ نہیں کر بھی جانا نصیب ہونے تے نہیں ہونا آئیے کون میرے پیغمبر دا نواس ہے اس کائنات اندر زندگی دا وقت گزاریا میرے صدیق نے سونا وقت گزاریا ہے میرے عمر نے سونا تے پیارا وقت گزاریا ہے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اس کائنات دی اندر اے چند ہی دن قبل 5 محرم والے دن میرے صدیق دے بارے بکواس کیتی گئی اور اللہ دی رحمت اور دی توفیق دے نال فوراً ہی اعلانیہ طور تے سیالکوٹ دے علاقے دی اندر واضح طور تے میں اس بات دا اعلان بھی کیتا ہون بھی اعلان ہے اور زندگی دے ہر موڑ تے اعلان کردہ رہاں گا اگر کسے ظالم نو میرے پیغمبر دے کسے بھی صحابی تے شک ہوئے امام تے شک ہوئے صدیق دے امام تے شک ہوئے اور ظالم آصف رضا علوی انہا رافضیاں دا عالم انہا رافضیاں دا جہل بغیرت قسم دا جڑا انسان ہے اس نے آکھیا جی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ استغفر اللہ کافر بھی نے تے فاجر بھی نے اللہ دی قسم اٹھا کر کے ہم نا جیڑا انسان انہا معزز شخصیات دے بارے ایسے کلمات بول دے وہ خود کافر تے ہو سکتا ہے خود فاجر تے ہو سکتا ہے لیکن اللہ نے انہا دی شان عظمت نو بیان کر چھڑے ہے اور قیامت تک انشاءاللہ انہا دا مقام بیان ہندہ ہی روے گا کہو انشاءاللہ اے یارو ذرا غور آج جیسی کئی نوجوان میں ویکھے نے زندگی دے بورڈ دے اکثر محرم دا چن چڑھ دے محرم دے مہینے اندر لوہے سن دے نے اور محرم دے مہینے اندر مجالسہ سن دے نے انہاں دیاں مجالسہ تو متاثر ہوں دے نے اور ساڑھے کل کیڑی چیز دی کمی ہے آدھا قرآن ساڑھے کول موجود ہے جس قرآن اندر اہل بیت دا مقام ہے پیغمبر دی حدیث کول موجود ہے جدی اندر پیغمبر دی اہل بیت اور پیغمبر دی صحابہ دا شان اور
مقام موجود ہے بچو انہاں رابطیاں دی اصلاح ہو سکتی ہے کرو اگر جے نہیں بھی ہو سکتی اگر زندگی دے کسے موڑ بھی اللہ انہاں صحابہ دے امام دے دفاع دا موقع لوے اگر ٹائم منگے تے دیو گے انشاءاللہ ہیں خالی سکی انشاءاللہ جا کنفرم پکی گالے امید ہے کہ شاید 4 تاریخ نو ہے 4 اگست نو دفاع صحابہ دے حوالے دے نال ریلی دا اہتمام انتظام کرنا پوے کڈو گے ٹائم انشاءاللہ بھئی اسی اونا لی ٹائم کڈیے نہ کڈیے اونا تے ساڑھے تو کجانا قربان کر چھڑیاں دین پجان واسطے آئیے جڑی گالرز کرنا چاہنا انشاءاللہ اتباع ہونگے خود دی ہونگے اللہ دی پکڑ اندر آنگے انشاءاللہ آنگے میرے صدیق نے سونا وقت سونا ٹائم گزارے ہے بعد اندر میرے عمر دا دور آیا ہے انہاں بھی سونا وقت گزارے ہے دنیا تو چلے گئے نے میرے عثمان بھی اپنا خلافت دا نظام چلایا ہے زندگی گزاری ہے دنیا تو چلے جاندے نے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے دماد بھی نے تے میرے پیغمبر دے صحابی بھی نے انہاں بھی زندگی دا حضرت عثمان بھی زندگی دا وقت گزاریا تے چلے جاندے نے اور سیدنا علی المرتضی دا دور خلافت آ جاندا ہے آپ نے بھی اپنی زندگی دے دن گزارے نے اس کائنات نو چھڈیے تے اپنی جان دا کوفے دی مرکزی مسجد دی اندر اسی قد مثلا ساڈیاں جانا جان کسے دی بازار اندر جائے کسے دی جان جاندی ہے زمیناں تو لڑ دیئے زمینہ تے جان دیئے میں ناستیاں تو قربان جاما اللہ دے کر کوفے دی مرکزی مسجد اندر زخمی ہوئے نے اللہ اکبر اپنی جان دا نظرانہ پیش کی تے چلے دنیا تو چل بس دینے اس تو بعد اندر نا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایک طرف حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے دوسری طرف حضرت حسن رضی اللہ تعالی سمجھ آ رہی ہے سارے اور بولو سے آ رہی ہے نا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے انہاں دے نال فوجاں نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے حالات دیکھے نے اگر مزید لڑائی یا جھگڑا ہویا قتل و غارت ہو سکتی ہے خون ریزی بہت زیادہ ہو سکتی ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے غالباً 41 ہجری دی اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال صلح دے معاملات طے کیتے نے صلح دے معاملات طے کیتے نے اور یارو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میں انہاں دی عظمت تو قربان جاواں انہاں بھی اہل بیت دا بڑا ہی خیال کیتا ہے اہل بیت دا بڑا ہی احترام کیتا ہے حضرت امیر معاویہ نے انج پیپر لے آوے خالی پیپر کوئی تحریر نہیں لکھی پیپر لے آوے حضرت حسن دی طرف بھیجی آوے فرمایا اے پتیجیا جو تیرا دل کر دے او شرط لکھ لیتے میں صلح واسطے تیار ہاں جیڑا تیرا دل کر دے او شرط لکھ لے میں صلح واسطے تیار ہاں حضرت حسن رضی اللہ تعالی عنہ سرداریاں چھڑنیاں سوکھیاں نہیں دے کرسیاں چھڑنیاں سوکھیاں نہیں دے اے اعزاز اہل بیت نو اللہ نے عطا کیتا جے اور اگر آج چھوٹی جی کرسی چھوٹی جی سیڑ کسے نو مل جائے او پنڈ دا بندہ ممبر بن جائے پنڈ دا بندہ چیئرمین بن جائے پنڈ دا بندہ جیڑا وائس چیئرمین بن جائے پنڈ دا بندہ جیڑا ایم این اے بن جائے ایم پی اے بن جائے پنڈ دا بندہ جیڑا مثال ہے سچو کوئی بھی ہوتا مل گیا ہے نا اگر انہوں کو تو اپنی کرسی چھڑ دے دوجے نو دے دے کہے گا مر جانگا یا مار دیاں گا لڑائیاں ملک دیا قاضیاں نے منو اگے آنا چاہیے دے دوجا کہندہ منو آنا چاہیے دے تیجا کاخ دے منو آنا چاہیے دے واہ میں اہل بیت دی عظمتاں تو قربان جاواں جنہ مال نہیں ویکھیا اللہ دی رضا ویکھیے جنہ دولتاں نہیں ویکھیاں رب دیاں رحمتاں والے امیداں رکھیاں نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے اپنی جڑی صدارت والی بھگوے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ
انہو دے سر تے رکھ چھڑیے پھر کوفی ایک کوفی ہوتا نام جیڑا ہے عامر سفیان جیڑا ابو عامر سفیان آیا ہے انہیں دیکھیا کہ انہاں دی آپس دی اندر صلح ہو گئی ہے آپس دی اندر انہاں صلح کر لئیے آکے اندر یا مسخر وجوہہما السلام اے حسن تیرے تے سلام ہوئے اے حسن تیرے تے سلام ہوئے اور مسعود مومنہ دے چہریانو مسلمانہ دے چہریانو اے جی کالیاں یعنی پریشان کر کے رکھ چھڑے ہے سیاہ کر کے رکھ چھڑے آبے جیڑی تو حضرت حسن دے نال صلح کیتی حضرت معاویہ نہ صلح کیتی ہے ایک ہو رہا ہے آکے اندر السلام علیکم یا مزل المؤمنین اے حسن تو تے مومنہ دے نال ظلم کر کے رکھ چھڑے ہے میرے حسن بڑے پریشان تے غمزدہ نے آکھ دینے میں کوئی ظلم نہیں کیتا کسے مسلمان نو پریشان نہیں کیتا میں تے او کم کیتا ہے جڑا بچپن اندر میرے آقا نے آکھیا سی میرے نانا نے آکھیا سی اور یارو کدے غور کر کے ویکھو اج اللہ دی قسم ایسی کوفے دے گیت کیوں نہیں گاندے زندگی دے ہر موڑ دے کوفے دی مخالفت کرنے زندگی دے ہر موڑ دے کوفے دی نبی کرنے آخر اس دی وجہ کیا ہے اگر آکے پیارے حسن نو پریشان کرنے والے اللہ جاندہ کوفی نے ذرا تسی میں دے کہنا جگہ جگہ پیارے حسین دی شہادت بیان کرنے والو جگہ جگہ پیارے حسین دا شان سے مقام بیان کرنے والو کیوں نہیں بیان کر دے پیارے حسن دی مظلومیت کون ہے جنہ پیارے حسن نو کوفے تو کڑیا کیڑے بازالم تے بدبخت نے جنہ پیارے حسن نو پریشان کیتا جنہ مشکلات اندر ڈالیا اور کوفی ظالم پہ امام نے یارو آؤ پیارے حسن دے ماننے والے حسین دے ماننے والے انہا کوفیاں دی نبی کرو زندگی دی ہر موڑ تے کرو اللہ اکبر تسی طریق دا مطالعہ کر کے دیکھو زندگی دی ہر موڑ تے اگر اسلام نے نقصان پہنچایا تے انہا کوفیاں پہنچایا پھر میرے آقا علیہ السلام نے بد دعا بھی کی تھی انہا کوفیاں دے لئی تے انہا ظالمہ الٹ نقشہ کھچیا میرے آقا مسجد نبوی دی اندر انج دائی جانا میرے پیغمبر سامنے جیڑا روزہ جس جگہ تے آقا دا روزہ مبارک ہے آقا نے اشارہ فرمایا اے جیڑا نجدے اسی جی میں اچھے ٹیلے نو اپنی زبان اندر مختلف شکلان دینے عرب دی اندر انہوں نجد کیا جاندہ ہے اچھی ابری ہوئی چیز نو آقا فرماندے نہیں تو فتنے اٹھن گے انہا رافضیاں ظالمہ نے آکھیا اے جی حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے وال اشارہ کیتا ہے اللہ دوسری روایت اندر وعدے عراق دا ذکر ہے حضرات جڑی گل کرنا چاہنا میرے حسن فرماندے نے میں او کم کیتا بے جڑا میرے واسطے بہتر سی میرے نانے دی جڑی وسیعت سی کے صلح کرائے گا اللہ اکبر ہن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جڑے نے وقت خلیفہ تے حاکم بن جاندے نے ایک دن نا حضرت حسن رضی اللہ تعالی عنہ مستدر حاکم جلد نمبر 3 دی اندر روایت آندی ہے میرے پیغمبر دا نواسا اپنے گھر دی اندر بیٹھے نے انہاں دے کول یزید بن اشدی جڑا ہے انہاں دے کول بیٹھا ہویا ہے کہ حضرت حسن نے اپنی لونڈی نو آواز دیتی ہے اندر ایک خطاں والا کٹو یعنی خطاں والا کتوڑا پیا ہویا ہے او تے باہر لے کے آؤنا انہاں جدو خط لے آندے نے تے میرے حسن فرماندے نے کہ پانی دا ٹاپ لے آندہ جاوے او دو جڑے خط لکھے جاندے سن قلم تے دوال یعنی شاہی تے قلم تے نہ لکھے جاندے سن پانی اندر سڑنے سا دیو دا زایا یعنی او مٹ جاندے سن شاہی ختم ہو جاندی سی لے آندہ گیا تے میرے حسن نے ایک بھی خط نہیں پڑھیا لکھیا کیے ایک بھی خط نہیں پڑھیا اوپر لکھیا کیے میرے حسن نے پکڑے نے انج سارے دے سارے خط جیڑے نے پانی دی اندر سڑ دیتے نے جیڑا کول بیٹھا یزید اشدی آکھا لگا حسن جی کی گلے کی بات ہے انہا خطانو پڑھیا کیوں نہیں جے انہا خطانو دیکھیا کیوں نہیں جے آپ فرماندے نے میں نہیں ویکھنے میں اے
خط جڑے نے کوفیاں دی طرف آئے نے انہاں کوفیاں دے ولو آئے نے میں انہاں خطاں نو دیکھنا بھی نہیں چاہتا پڑھنا تے دور دی بات ہے نال جڑے الفاظ آکھے نے آپ فرماندے نے مینوں خدشہ ہے کتے میرا بھائی حسین انہاں کوفیاں دے جال اندر نہ آ جائے میرا ویر حسین جڑا ہے انہاں کوفیاں دے جال اندر نہ پھس جائے 59 ہجری آئی ہے میرے پیغمبر دا نواسا ایک اور بات ذہنشی کرے آجے اللہ دی قسم دے جدو میرے علی دنیا تو گئے نے اونا دا جنازہ میرے حسن نے پڑھایا ہے ایوی پیدل خبرانے اے جی حضرت علی دنیا تو گئے تے کوڑا آیا کوڑے تے کوئی سوار ہے حضرت علی دی میت لے کے چلا گیا وے پتہ نہیں کتے خبر ہے اور میرے ویرو کوفے دی اندر جدو حضرت علی نو دفنایا گیا وے قبر نو برابر کر دیتا گیا انہاں ظالمان دی وجہ تو انہاں دا جنازہ میرے حسن نے پڑھایا ہے اور 59 ہجری دی اندر میرے حسن بھی اس دنیا تو چلے جاندے نے انا للہ و انا الیہ راجعون انہاں تو بعد اندر پیارے حسین رضی اللہ تعالی عنہ اور ادھر وقت دے حاکم تے پہلے ہی بن گئے نے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں نو کسے نے مشورہ دیتا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو کسے نے مشورہ دیتا مشورہ کی دیتا مشورہ دیندے نے کہ پہلا بھی بڑیاں لڑائیاں ہوئیاں نے پہلا بھی بڑے جھگڑے ہوئے نے پہلا بھی بڑی قتل و غارت ہوئی ہے تسی اپنی زندگی دی اندر ہی اپنا ولی عہد جیڑا ہے او دا انتخاب کر دے وہ اے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے کولوں غلطی ہوئی ہے انہاں دے کولوں خطا ہوئی ہے اسی ماننے اللہ دی قسم ہے ساڑھے دل اندر منافقت کوئی نہیں ساڑھے دل اندر بغض کوئی نہیں ساڑھے دل اندر کسے دی کمینگی کوئی نہیں اسی اصول بیان کرنے والے اسی حق بیان کرنے والے ان کوئی کہے گا کہ حضرت معاویہ کو لو غلطی ہوئی ہے تے گناہگار ہے نہیں یارو انج دیاں گلہ نہیں کری دیاں ایک تے اللہ دا قرآن سنے آجے پھر میں نال توانو آقا دا فرمان سناوا اللہ فرمان دینے والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم اللہ تعالیٰ نے قرآن اندر اعلان فرمایا مہاجر صحابات انصار دا ذکر پچھلی آیت دی اندر ہے فرمایا جدو دنیا تو ٹر جانا جڑے تسی بعد اندر آئے انہاں دیاں خطاواں ٹارگٹ نہیں رکھنیاں میں اللہ انہاں نہ راضی ہو گیا لقد رضی اللہ عن المؤمنین کتے فرمایا رضی اللہ عنہم اللہ نے اس طرح کر کے اعلان فرمایا ہے فرمایا دنیا تو ٹر جانا انہاں تے شکوے نہیں کرنے انہاں تے گلے نہیں کرنے انہاں نو ممدہ نہیں آکھنا انہاں نو غلط نہیں آکھنا بلکہ کہنا ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالایمان اللہ فرما دینے بخشش دیاں دعاواں کرنیاں تے دل صاف کرنے نے دوسرے نمبر تے آقا دا فرمان ہے آقا فرما دینے وقت دا جڑا حاکم ہوئے اگر اجتہادی فیصلہ کر دے یعنی اپنی عقل نل فیصلہ کر دے اپنی سوچ نل فیصلہ کر دے اگر او دا فیصلہ درست ہوئے گا اللہ تعالیٰ حکمران نیک و بھی اچھا انسان ہوئے اگر اتحادی فیصلہ کرے گا اللہ نو دورا اجر عطا فرمائے گا ایک فیصلہ کرم دا تے کا اچھا فیصلہ ہے اگر جو دیکھو لو فیصلہ غلط ہو جائے انہوں گناہ نہیں ہوئے گا کسے عام انسان دی بات نہیں کی تھی کرنے والے کون نے جیڑے پوری کائنات سردار نے کیڑا سردار ہے جدے بارے کیا کرنا آمینہ دے لال جیا لال کوئی نا آمینہ دے لال جیا لال کوئی نا رب دے حبیب دی مثال کوئی نا سونا بولدا ہے سچے موتی رولدا سونا بولدا ہے
اچے موتی رولدا زبان تو پیارا اے قرآن بولدا اس میرے کملی والے محبوب نے فرمایا او گناہگار نہیں ہوئے گا اس واسطے حضرت میرے معاویہ رضی اللہ تعالی عنہ دے کولوں اجتہادی غلطی ہوئی ہے لیکن ایدہ گناہ نہیں کیونکہ میرے نبی نے اعلان کر کے کہہ چھڑے ہے 56 ہجری دی اندر ولی عہد انتخاب ہو جاندہ ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے کیتا ہے حضرت میرے معاویہ نے کیتا ہے یزید دا انتخاب کیتا ہے یزید دا انتخاب کیتا ہے او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو مختلف علاقیاں دی اندر نا بیعت واسطے ساتھیاں نو بھیجیا جاندا ہے یزید دی بیعت واسطے بھیجیا جاندا ہے اور مکہ دی اندر مدینہ منورہ دی اندر نے اس وقت حضرت حسین رضی اللہ تعالی عنہ بیعت تو انکار کر چھڑیا حضرت عبداللہ بن عمر نے عبد الرحمن بن ابو بکر نے اور انہاں تو بعد اندر عبداللہ بن زبیر نے حضرت ابن عباس نے انہاں نے انکار کر چھڑے ہے انہاں دے اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ بھی نے انہاں بیعت تو انکار کر چھڑے اسی بیعت نہیں کرنی لہذا جدوں معاملات اوپن ہوئے نے اللہ دی قسم دے تاریخ دا مطالعہ تحقیق والا جڑا نقص ہے او دا تجر پڑھ کے ویکھو تاریخ طبری دی اندر تاریخ طبری دا جڑا اصل نقص ہے جدے چو ضعیف روایات کڈیاں نے حضرت امیر معاویہ نے کوئی نوٹس نہیں لیا ہندہ نا زبردستی منوان دے حضرت میرے معاویہ نے کوئی سختی نہیں کی تھی حضرت میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے کوئی سختی نہیں کی تھی ادھر حضرت میرے معاویہ سردی اندر بھی دنیا تو چلے جاندے نے اکار تو نظام اگو یزید نے سنبھالے ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ تو نکلے نے آئے نے آقا دے روزے تے حاضر ہوئے نے او میرے پیارے ہو اہل بیتیاں زندگیاں تے نظر مارو جدو کیتے جاؤ علاقہ اپنا چھڑ کے پردیس اندر جاؤ کسی اور شہر اندر جاؤ جیڑا اپنا دنیا تو ٹر جے او دی قبر تو ہو کے جایا کرو دیکھ لو میرے حسین نے مدینے تو نکلن لگے نے سدھا آقا دے روزے تے گئے نے آقا دے روزے تو فارغ ہوئے نے آپ نے مکے دا سفر کر چھڑے آوے مکے دا جس وقت سفر شروع کیتا وے ادھروں کوفیاں دے خطانے شروع ہو جاندے نے جدوں پتہ چلے اطلاع مل جاندی ہے اے جی حسین نے بیعت کرم تو انکار کر چھڑے ہے او یارو ایک نہیں دو نہیں 10 نہیں 50 نہیں اللہ اکبر انہا ظالمہ بے ایمانہ کوفیاں نے ہزاران دی تعداد اندر مختلف روایات مل دیاں نے ایک روایت مل دی ہے 18,000 خط کلے ہے اللہ دی قسم سانو تے کوئی 5-10 دفعہ فون کر کے کہہ دوے اسی تو آڈے تے بڑے مطمئنہ ساڑے کل حاضر ہوگو اسی او دے اعتماد کر لینے تے جیڑی ہستی نو 18,000 خط آ جائے انہا اعتماد نہیں کرنا تے اور کی کرنا ہے اللہ اکبر انہا دے خط آ رہے نے میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ مکے دی اندر آ جاندے نے ساتھیاں نہ مشورہ کر دینے ساتھی آکھ دینے پیارے حسین جی دوسرا مرضیاں اپنیاں کرنیاں نے ساڑھی رائے اے بے ساڑھا مشورہ اے وے حج دا موقع آن والا ہے حج دے موقع تے تسی لوگاں نے حج تے جمع ہونے لوگاں نو اپنا پیغام پیش کرے آجے کہ اسی یزیدی خلافت مطمئن نہیں یزیدی ولی عہد اسی مطمئن نہیں اسی دے نظام تے مطمئن نہیں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ رے جدو چند ساتھیاں دے نال مشورہ کیتا ہے اور ادھروں بار بار خطان دا آنا آپ نے حرف آخر فیصلہ کر لیندے نے کہ میں کوفے دا سفر شروع کرنا چاہنا کوفے والے لوگ کہہ رہے نے حسین جی آؤ اسی تواڈے ہاتھے بیعت کرنا چاہنے چلو میں کوفے جاواں گا اور نہ کوفے والے انہوں نال لے کے اپنا جڑا مطالبہ اپنا مدہ جڑا ہے عوام دے سامنے پیش کر سکاں گا کہ اسی یزیدی خلافت مطمئن نہیں اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو خاص کر میں الحدیثوں نو بھی کہنا چاہنا یارو زندگی دے کسے موڑ دے اپنی زبان تو ایسے جملے نہ بولے
جے جے نال میرے حسین دی گستاخی دی بدبو آندی ہووے اللہ دی قسم میں جاننا الحدیثاں نو پیارے حسین دی خاطر مرنا پسند کر دے ہو پیارے حسین دی خاطر اولاداں قربان کرنیاں پسند کر دے ہو اور میں کہنا یزید کیے لکھاں تے کروڑا یزید ہوون اللہ دی قسم حسین دی جتی تو قربان کر دے ماں حسین دی جتی دے نال جڑی خاک لگ دیئے مٹی کٹا جڑا اڑ دے اس کٹے تو قربان کر دے ماں کیے یزید لکھاں یزید اس توڑ دی اس مٹی نو نہیں جے پہنچ سکدے حسین دا ایک مقام ہے اور تائی پر میں غلط فہمی پلیکے دور کرنا چاہنا اللہ پاک دی رحمت دی توفیق دے نال اسی حسینی ہاں سانو حسین نال پیار ہے سانو حسین نال محبت ہے میں کہنا اپنے ستوں کی دے اندر گنتری کر کے دیکھ لو اہل حدیثاں دے بچے کنے نے اہل حدیثاں دے نوجوان کنے نے اہل حدیثاں دیاں عورتاں کنیاں نے پھر تسی کسے چوک دے اندر کسے مسجد دے اندر کسے بازار دے اندر صندوقری رکھ لو بوٹاں دی شکل دے اندر اللہ پاک دی رحمت دے نال اہل حدیثاں دا بوٹ ہوئے گا تے پیارے حسین دی طرف ہوئے گا کیونکہ اسی حسین دے ماننے والے حسینی ہاں یزیدی نہیں یزید انہوں رب سوڑ چھڑے جہنم تے ساڑھا کی نقصی او دے معاملات اللہ دی سپرد نے اللہ نو جہنم تے سوٹے جڑے مرضی کھاتے جو سوٹے سانو او دے نال کوئی پار نہیں لیکن یہ پیارے حسین دے بارے زبان تو کوئی جملہ نکل گیا اس بندے واسطے آخرت تباہ بات ایک ہے اسی ہے گلانے جیڑا دین اسلام اللہ دے نبی نے سانو دیتا ہے او دی اندر تبرہ جائز نہیں او دی اندر گالاں بولو گالاں ای آپ جی کڑنو باہ نہیں ہوں دے باقی کھم کی کرنے نے گالاں دینیاں او گالاں دینیاں نہیں نہ جہاز ہے جہاز نے تو نہیں جہاز جیتے نہیں جہاز تے بولو جہاز نے تو آکھو جہاز نے گالاں دینیاں جہاز جیڑا قرآن اساں پڑھیا انہیں گالاں تو منع فرمایا ہے جیڑی حدیث پڑھی انہیں گالاں تو منع فرمایا ہے تے جیڑے صحابہ تے اہل بیت دی محبت نو سینے نہ لائے انہاں جانا دیتیاں نے گالاں دیتیاں اسی آنے جان ویکھی جائے گی پہلا 4-5 گالاں ٹھپنیاں نے نہ کڑیا کرو گالاں بالا نو بھی نہ دیا کرو جانوران نو بھی نہ دیا کرو گال دین والا بندہ ذلیل ہو جاندہ جے دنیا چبی آخرت دی اندر بھی اہل بیت ویکھ لو جانا دیتیاں نے گالاں دیتیاں نہیں گالاں دیتیاں ہن جڑی گل میں عرض کرنا چاہنا اسی حسینیاں اسی یزیدی نہیں اسی حسینیاں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے آخری فیصلہ کر لیا میں جانا ہی جانا میں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اپنا قص جیڑا ہے حضرت مسلمین عقیلوں نہ دا پائیے چاچا داد ویرے انہاں نو روانہ کر چھڑیا حالات واسطے حضرت عبداللہ بن زبیر ہمدے نے حسین جی نہ جاؤ نہ جایا جے نہ جایا جے آزمایا نو آزمایا نہیں جاندہ آزمائے نو آزمایا نہیں جاندہ انہاں تو ہاڑے باپ نہ زیادتیاں کیتیاں تو ہاڑے بھی نہ زیادتیاں کیتیاں پھر نالی میرے حسین نو آگ دینے عبداللہ بن زبیر اگر حسین منو امید ہوئے میں تیری سواری دی اگے لیٹ جاواں تیری سواری دے پیران دے نال میرے جسم نو کچل دیتا جاوے تو پھری رک جائیں گا فرمایا تو پھر بھی نہیں رکنا تو چلے آ جانا میں حضرت حسین جب مکیوں چلے حضرت حسین جب مکیوں چلے تے صحابہ روکن آئے حضرت حسین جب مکیوں چلے تے صحابہ روکن آئے لکھیا فیصلہ غالب ہویا لکھیا فیصلہ غالب ہویا تقدیر نے تیر چلائے تقدیر کیے میرے پیغمبر علیہ السلام مسند احمد دی اندر آمدہ ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دو طرح دی روایت ہے ایک حضرت ام سلمہ دے حوالے نال ایک سیدنا علی المرتضی دے حوالے دے نال ہے میرے پیغمبر رو رہے نے پیارے علی آئے نے آمدے نے آقا جی کیڑی چیز نے روا دیتا ہے
آپ فرماندے نے میرے کو جبریل آئے سن انہاں آکھیا تہاڈا بیٹا جیڑا ہے انہوں نہر فرات دے قریب شہید کر دیتا جائے گا منو تے اس چیز نے روا کے رکھ چھڑے ہے اور میرے ویرو جدو تقدیر آ جائے او دو تدبیرہ نہیں جے چل دیاں تقدیر دی اگے تدبیر نہیں چلیا کر دی لکھیا فیصلہ غالب ہویا لکھیا فیصلہ غالب ہویا تقدیر نے تیر چلائے ابن عمر ابن زبیر ابن عباس صحابی دے دلیلاں عرضاں کر دے دلیلاں عرضاں کر دے نہ فیصلہ کرو شتابی کوفی قوم شہید سی کیتا کوفی قوم شہید سی کیتا تو ہاڈے باپ علی نو نال دیتے الزام لگائے تانے دیتے الزام لگائے ستایا حسن ولی نو کوفی لا یوپی خطرہ ہے اسانو بچیاں سامنے مارن بچیاں سامنے مارن دیواں تسانو تقدیر اگے تدبیر نہ چلی تقدیر اگے تدبیر نہ چلے مایوسی صحابہ اٹھائی نصیبہ اندر شہادت جیڑی کربل کھول لے آئی صحابہ بڑی کوشش فرمائی لیکن دے باوجود آپ نے فرمایا میں فیصلہ کر لیا میں انشاءاللہ جانا ہے جا کے حالات دے مطابق گفتگو کرانگا انشاءاللہ اللہ نے اگر زندگی بخشی اگلے جمعے دی اندر اسی جگہ تو کربلا دی طرف کوفے دی اندر حضرت مسلم بن عقیل دا جانا بعد دی اندر میرے حسین دا جانا کربلا دی اندر جو معاملات جو حالات بنے اس تو بعد کربلا تو بعد اندر شام دا سفر جو مستورات دے حوالے دے نال ہویا انشاءاللہ گفتگو ہوئے گی اللہ تو دعا ہے اللہ سانو انہا ہستیاں دے نال پیار کرنے والا بنائے وَأَقُولُ قَوْلِي هَذَا سُبْحَانَ رَبِّكَ رَبِّ الْعِزَّةِ عَمَّا يَصِفُونَ وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ وَالْحَمْدُ لِلَّهِ